اگر اے بیٹی منحوس ہوندی اللہ دی رحمت نہ ہوندی کدے اللہ حضرت شعیب علیہ السلام دے گھر دے اندر اے بیٹیاں نو پیدا نہ کر دے۔ اگر اے بیٹی منحوس ہوندی غور کر اوے بیٹیاں نو منحوس سمجھن والے بیٹیاں نو منحوس سمجھن والے ہو، اگر بیٹیاں منحوس ہوندیاں اللہ کدے شعیب علیہ السلام دے گھر دے اندر انہاں بیٹیاں نو پیدا نہ فرماندے۔ اگر بیٹیاں منحوس ہوندیاں یعقوب علیہ السلام دے گھر اندر اللہ کدے بیٹیاں پیدا نہ کر دے۔ اگر بیٹیاں منحوس ہوندیاں حضرت موسیٰ علیہ السلام دے گھر اندر اللہ موسیٰ دی بہن نو کدے پیدا نہ فرماندے۔ اگر بیٹیاں منحوس ہوندیاں تے حضرت مریم علیہ السلام کدے دنیا دے اندر پیدا نہ ہوندیاں۔ اگر بیٹیاں منحوس ہوندیاں تے میرے پیغمبر نو اللہ کدے زینب رضی اللہ تعالی عنہ نہ عطا کر دے۔ اگر بیٹیاں منحوس ہوندیاں اللہ میرے پیغمبر نو حضرت رقیہ رضی اللہ تعالی عنہ میرے جناب حضرت رقیہ رضی اللہ تعالی عنہ اے پیدا نہ فرمان دے۔ اگر بیٹیاں منحوس ہوندیاں اللہ حضرت کلثوم رضی اللہ تعالی عنہ انہاں میرے پیغمبر دے گھر دے اندر نہ پیدا کر دے۔ اگر بیٹیاں منحوس ہوندیاں اللہ کدے فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ جنہوں میرے پیغمبر نے فرمایا لوگو فاطمہ میرے دل دا ٹکڑا میرے جگر دا ٹکڑا میں فاطمہ اندروں فاطمہ میرے اندروں اے میرے پیغمبر کدے نہ بیان فرمان دے۔ اگر بیٹیاں منحوس ہوندیاں حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دے گھر اندر حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کدے پیدا نہ ہوندیاں۔ اوے اگر بیٹیاں منحوس ہوندیاں حضرت عمر دے گھر اندر حضرت حفصہ رضی اللہ تعالیٰ عنہ ایک کدے نہ پیدا ہوندیاں۔ آپ بیٹی نو پیار کریا کر، بیٹی نو منحوس نہ سمجھیا کر، اے تے اللہ والو رحمتہ نے۔ اوے اللہ والو ایک تحفہ ہے، اللہ والو ایک انعام ہے۔ اے انعام اللہ اونا لوگاں نو عطا کر دینا ہے جنہاں لوگاں دے نال اللہ نو پیار ہوئے۔ اے تے اللہ دے چنے ہوئے لوگاں دے گھر اندر اے بیٹیاں پیدا ہوندیاں نے۔ اللہ بیٹیاں اونا گھر اندر پیدا کردا ہے جنہاں گھراں دے اندر اللہ رحمتاں برکتاں نازل کر دینا ہے۔ اونا گھراں دے اندر اے بیٹیاں اللہ پیدا کر دینا ہے۔ اوے مسلماناں پھر بھی تو انہاں بیٹیاں نو منحوس سمجھیں، پھر بھی تو انہاں بیٹیاں دے نال پیار نہ کریں۔ نہ کہنا دے لوگو اے بیٹی پیدا ہو جانا اے اللہ والو رحمت ہے، اے اللہ دی رحمت ہے۔ اے بیٹیاں اللہ والو رحمت نے، انہاں بیٹیاں دے نال پیار کریا کر، انہاں بیٹیاں نو سینے دے نال لگایا کر، انہاں بیٹیاں دے متھے چومیا کر۔ بیٹی دی پیدائش دے اتے افسردہ ہو جانا، پریشان ہو جانا، اے غمگین ہو جانا میرے پیغمبر دے آن تو پہلے لوگاں دا اے حال سی۔ بیٹی پیدا ہوندی اے کافر لوگ سڑیا کر دے، اے لوگاں دے تانے تو بچیا کر دے۔ اے آندے ہون بیٹی پیدا ہو گئی ہے انہوں مار دئیے یا انہوں زندہ درگور کر دئیے، انہوں ضلع وطن کر دئیے۔ میرے پیغمبر آئے نے، میرے پیغمبر علیہ السلام نے کر کے دسے آئے، آقا علیہ السلام فرماندے نے کہ نات والیو اے بیٹیاں زندہ درگور کرنے والیاں چیزاں نہیں، اے تے پیار کرنے والیاں چیزاں، اے تے محبت کرنے والیاں چیزاں۔ انہاں بیٹیاں دے نال پیار کریا کر، انہاں بیٹیاں دے نال شفقت کریا کر۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا انہاں لوگاں دا اے حال سی، فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ۔ فرمایا جدو نہ لوگاں نو بیٹیاں دیاں خوشخبریاں دے دیتیاں جاندیاں، اوہ بیٹی پیدا ہو گئی ہے، اے ظالم پتہ کی کریا کر دے، سارا دن کر دے اندروں باہر نکل جایا کر دے، غم دے اندر پریشانی دے اندر جناب لوگاں تو چھپ دے پھر دے۔ کوئی اے نہ کہہ دے اے بیٹی والا آ گیا، اے دھیاں والا آ گیا، اے بیٹیاں والا آ گیا، اے سوچدا سارے دن اندر اے دا جناب چہرہ سیاہ ہو جاندہ، بڑا پریشانی اندر، بڑا غمگین چہرہ، بڑے جناب پریشانی دے اندر پھر سوچدا یمسکہ علی ہونل ام یدسہ فی التراب علی ساء ما یحکمون۔ اے پھر نظرہ دوڑاندہ سوچدا انہوں جناب زندہ درگور کر دیتا جائے، انہوں مار دیتا جائے، انہوں جناب زندہ زمین دے اندر دفن کر دیتا جائے۔ اللہ فرمان دے نے اے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا سونے ہو انہوں اعلان
فرما دیجئے الا ساء ما یحکمون، خبردار اوے بیٹیاں نو زندہ درگور کرن والے ہو، اوے بیٹیاں نو منحوس سمجھن والے ہو، خبردار خبردار الا ساء ما یحکمون، اے جڑا تسی فیصلہ کر رہے ہو اے 100% غلط ہے، اے فیصلہ برا ہے جڑا فیصلہ تسی کر چکے ہو۔ بیٹی پیدا ہو گئی، ہن کی نو مار دئیے، دفن کر دئیے، زندہ درگور کر چھڑیے، اینو جناب لوگ تانے تے مینے مارن گے، اے بیٹیاں والا آ گیا، اے تیاں والا آ گیا، اے دے کول دور ہو جاؤ، اے دے کول نہ بیٹھیا جے۔ فرمایا الا ساء ما یحکمون، اے جڑا تسی فیصلہ کر رہے ہو اے فیصلہ برا ہے، ایسے فیصلے نہیں کرنے، اے دیاں تے رحمتاں، اے دیاں تے پیار کرن والیاں، انہاں دیاں دے نال پیار کرن والا مومن ہے، انہاں دیاں دے نال پیار کرن والا مسلمان ہے، انہاں بیٹیاں دے نال پیار کرن والا مسلمان ہے۔ آؤ مسلمانوں، بیٹیاں کیسیاں کہ 2 بیٹیاں پالیاں جس نے سونا پاک نبی فرما گیا، سوچی پہ ہو، 2 بیٹیاں پالیاں جس نے سونا پاک نبی فرما گیا، سبحان اللہ۔ 2 بیٹیاں پالیاں جس نے ان پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا۔ 2 بیٹیاں جیڑا پالے گا، اوے 2 بیٹیاں جیڑا پالے گا نالے خوب سنبھالے گا، 2 بیٹیاں جیڑا پالے گا نالے خوب سنبھالے گا، او تے آخرت اپنی بنا گیا۔ 2 بیٹیاں پالیاں جس نے ان پاک نبی فرما گیا، بیٹی خوشبو بھریا پھول لوگو، اوے بیٹیاں نو منحوس سمجھن والے ہو، بیٹیاں تو نفرت کرن والے ہو، ادھر پیغمبر دا فرمان سننا کہ بیٹی خوشبو بھریا پھول لوگو، جیڑا بازار نہیں ملدا مل لوگو، دیا موتی ان مل لوگو، صدیقی مکدی گل مکا گیا۔ 2 بیٹیاں پالیاں جس نے ان پاک نبی فرما گیا، ہویا ساتھ نبی دا، ہویا ساتھ نصیب نبی دا، او تے اعلیٰ رتبے پا گیا۔ کیڑا اعلیٰ رتبے پان والا، کیڑا اعلیٰ مقام دے اتے فائز ہو جان والا؟ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا لا تکرہ البناتی فإنہن المؤنسات الغالیات، فرمایا کہنا دے لوگو انہاں بیٹیاں نو نہ پسند نہ جانے جے، جڑیاں اللہ دیاں رحمتاں تواڈے گھر دے اندر آ جان، اللہ دیاں برکتاں تواڈے گھر دے اندر آ جان، انہاں بیٹیاں نو نہ پسند نہیں جاننا۔ اے تے پیار کرن والیاں، اے تے محبت کرن والیاں، بیٹی دا پیار ہی وکھرا ہوندا ہے، بیٹی دا لاڈ ہی وکھرا ہوندا ہے۔ بیٹی دے نال کدے پیار کر کے دیکھیا کر، بیٹی دے نال کدے علیحدہ کر کے بیٹھیا کر، بیٹی دے نال کدے غم دیاں گلاں کر کے دیکھیا کر، بیٹی نال تیرا متھا چومے گی تے نال باپ نو دلاسے دے گی، بیٹی نال باپ دے پیار کرے گی، بیٹی جناب بیٹی باپ دا سہارا بنن والی۔ آج شہراں دے اندر جا کر کے دیکھیا کر، جنہاں بہناں دے ویر موجود نہیں، باپ بیمار ہو گیا، باپ بیمار ہے، بڈھا بھی بابا بیمار ہے، ہن ایدا بیٹا موجود نہیں ہے، ہن بیٹی باپ نو ریڑی دے اندر بٹھا کر کے شہر دے اندر لے کر کے نکلے گی، بیٹی باپ نو شہر دے اندر لے کر کے جا رہی ہے۔ جدو شہر دے اندر گئی ہے، جا کر کے لوگاں دے سامنے ہاتھ پھیلا رہی ہے، اوے بہنا دے ویریو میرا دنیا اندر ویر موجود نہیں ہے، میں باپ دی کیا اکیلی بیٹی ہاں، میرا باپ بیمار ہویا، اج میرا ویر نہیں ہے جیڑا سانو کما کر کے کھلائے، سانو لیا کر کے دے، میرا بابا بیمار ہویا، میری اللہ واسطے مدد کر دے۔ اس بہن دے دل دا درد سنیا کر، او دے دل دیاں صداواں سنیا کر، کنے درد
دے دل دے نال او بہن پکار دیے اوے اللہ والے ہو میرے بابا دے نال مدد کرو میرے بابا دے نال کوئی تعاون کرو میں بابا دی دوائی بوٹی دا خیال کرا اے او بیٹی ہے جنوں اسی منحوس سمجھنے ہاں اے او بیٹی ہے جے کولوں اسی نفرت کرنے ہاں اے او بیٹی ہے جے کولوں باپ دوڑ دا ہے اے او بیٹی ہے جے کولوں ماں دوڑ دی ہے اے او بیٹی ہے جے کولوں اسی دوڑ جانے ہاں میرے گھر دے اندر بیٹی نہ پیدا ہوئے بیٹی کتوں کما کر کے لے آئے گی بیٹی دا جہیز بنانا پے گا بیٹی دے خرچے برداشت کرنے پین گے نانا کے نادے لوگو اس بیٹی دے کولو جا کر کے پوچھیا کر جڑی اپنے بابا دی جناب زندگی سنبھال رہی ہے اپنے بابا دے نال دکھان دے اندر شریک ہے بیٹا تے اوہی بیٹا ہے جڑا جناب باپ دے کولو ماڑی جی مسٹیک ہو جائے ماں دے نال ماڑی جی مسٹیک ہو جائے بیٹا لڑے گا لڑ کر کے دوڑ جائے گا گھر نو چھوڑ کر کے چلا جائے گا لیکن کہنا دے لوگو بیٹی اوئے جڑی جناب آخری وقت تلک بھی کدے باپ دا ساتھ نہیں چھوڑے گی آخری دم تک باپ دے نال رہے گی باپ دے آگے دعا کرے گی باپ واسطے دعا کرے گی اللہ میری زندگی میرے بابا نو لگ جائے اللہ میری زندگی میری ماں نو لگ جائے اللہ جنہاں نے مینوں پالیا پوسیا اللہ مینوں جوان کیتا اے ہن بیٹی جوانی نو چڑھیے اے جوانی نو چڑھ کر کے کسے دی بہن بن گئی ہے اے جوانی نو چڑھ کر کے کسے دی بیوی بن گئی ہے اے جوانی نو چڑھ کر کے جدو اللہ نے انہوں آسا امیداں لگائیاں تے اے بیٹی ماں دی شکل اندر تبدیل ہو گئی ہے جدو ماں دی شکل اندر تبدیل ہو گئی جدو ماں دی شکل اندر تبدیل ہو گئی پھر اللہ فرما دے نے کہنا دے لوگو اے اوہی بیٹی ہے اے ماں دی شکل اندر جدو تبدیل ہو گئی ہے اس بیٹی دے قدمہ تھلے میں رب نے جنت بچھا چھڑی ہے اس ماں اے اوہی بیٹی ہے جیڑی بیٹی باپ نے جوان کی تھی پڑھایا لکھایا پرورش کی تھی ہے پھر جوانی نو چڑھ گئی ہے ہن باپ دے نال بدعا کرن والی باپ دے غماں دے اندر شریک ہون والی اے او بیٹی ہے اے او بیٹی ہے آ بیٹیاں دے نال پیار کریا کر او انہاں بہناں دے نال پیار کریا کر اے پچھلے دناں دے اندر فیس بک دے اوتے ایک ویڈیو دیکھی ایک بیٹا ہے ایک بیٹی ہے ایک باپ ہے تینے کھیل رہے ہیں یسو پنجو دے اندر ایک دوسرے نو مار پیندی ہے ایک دوسرا جیڑا ہر جائے او جناب او دے تھپڑ مارنے پیندے نے ادھر جناب بیٹا ہے ادھر بیٹی ہے ادھر باپ ہے اے یسو پنجو کھیلی جا رہے ہیں آ بیٹی دا غم دیکھیا جے بیٹی دا باپ دے نال پیار دیکھیا جے ادھر جناب بیٹی ہے ادھر بیٹا تے ادھر باپ ہے باپ کھیل دیاں ہر گیا بیٹا جت گیا تے بیٹی جت گئی ہے ہن جناب باپ نے بیٹے دے سامنے ہاتھ کیتے بیٹے نے بڑے پیار دے نال بابا نو چنڈا ماریاں دو چنڈا ماریاں کہنے لگا بابا ٹھیک ہے بس ٹھیک ہے ہن باپ نے بیٹی دے سامنے ہاتھ کیتے باپ کہنے لگا بیٹی ہن واری تیری ہے بیٹی تو بھی مار لے تے بیٹی دیاں اکھاں دے اندر ہنجو آ گئے کہنے لگی بابا سونیا انہاں ہتھاں دے اوتے مارن نو دل نہیں کردا بابا میں انہاں ہتھاں دے اندر کس طرح ماراں جنہاں ہتھاں دے نال سانو دلاسے دیندے ہو جنہاں ہتھاں دے نال ساڈے اوتے پیار کردے ہو بیٹی نے باپ دے ہتھاں نو پکڑیا سینے نال لایا چمی جا رہی ہے چمدیاں بیٹی نے باپ دے متھے نو چمیا باپ دے متھے نو چم دی جا رہی ہے کہن لگی بابا میں اج مار دی ہوئی چنگی نہیں لگدی بابا تانوں میں کس طرح مارا اے اوہی ہاتھ نے جنہاں ہتھاں دے نال کما کر کے تسی سانو کھلایا آ بیٹی دی قدر پوچھنا چاہندے ہو اس درد مندانہ دل والی بیٹی دے کولوں پوچھیا کر اسی تے جناب منحوس ہو جانے ہاں اسی تے منحوس سمجھنے ہاں بیٹی پیدا ہو جائے دل مردہ ہو جاندا ہے اسی جناب مردہ ہو جانے ہاں اوے نا کدے نہ بیٹیاں دے غماں نو دیکھیا کر کدے نہ بیٹیاں دے درداں نو دیکھیا کر اللہ دی قسم ہے 1000 میل بھی انہاں دی شادی کر دے ہو ادھروں اندھیری آندی ہے باپ واسطے دعا کرے گی اللہ میرے ماں باپ دی خیر ہوے اللہ میرے ویراں دی خیر ہوے اللہ میرے باپ دی خیر ہوے اللہ میری ماں دی خیر ہوے اے او بہن جس بہن نے ویراں دے نال دن گزارے جس بہن نے جس بیٹی نے باپ دے نال زندگی گزاری ہے اج جوانی نو چڑھی ہے تے باپ نے جہیز بنا کر کے غیراں دے نامے لگا چھڑیا
یہ وہ بیٹی ہے جس نو باپ پوری زندگی بچپن تو لے کر کے وہ جوانی تلک کھلاندا پلاندا ہے، لیکن جدوں ہی جوان ہو جائے، جوانی نو چڑھ جائے، اللہ دی قسم کدے نہیں سوچے گا میں غیران دے نامے کیوں لگا دیا۔ اے جناب جدوں جوانی نو چڑھے گی، اے باپ اپنی بیٹی دے نال پیار محبت کر دیا اپنی بیٹی نو روانہ کر دے گا۔ ادھر کہنا دے لوگو اے اسی ہی پیار نہیں کرنے ہاں، میرے پیغمبر علیہ السلام نے اپنی بیٹی دے نال پیار کیتا۔ ادھر جناب جنگ بدر دا موقع آیا، ادھر جناب میرے پیغمبر علیہ السلام نو پتہ چلیا مکے والیاں نے تیاری کیتی مدینے دے اتے آ کر کے حملہ کر دیں گے۔ میرے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا، آقا فرماندے نے صحابہ جلدی جلدی جنگ واسطے تیار ہو جاؤ، جنگ واسطے تیاریاں کر لو۔ ادھر جناب صحابہ نے تیاریاں کر لیاں، ادھر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے کول آئے نے، آ کر کے آندے نے سونیو میرا بھی دل چاہتا ہے میں جنگ دے اندر شریک ہوواں، اللہ مینوں ثواب عطا کرن گے، اللہ مینوں اجر عظیم عطا فرمان گے۔ آقا فرماندے نے عثمان تینوں پتہ ہے نا میری بیٹی رقیہ او بیماری دی حالت دے اندر، تینوں پتہ ہے نا میری بیٹی بڑی بیمار، عثمان تو جنگ دے اندر نہیں جانا، تو میری بیٹی دی پرورش کرنا، میری بیٹی دا خیال کرنا۔ اوے میرے پیغمبر نو بیٹی دا خیال ہے، میرے پیغمبر نو بیٹی دا کتنا درد ہے۔ آقا فرماندے نے عثمان تو جنگ دے اندر شریک نہیں ہونا، تو میری بیٹی دا خیال رکھنا، میں اللہ دے کولوں دعا کرنا تو میری بیٹی دا خیال رکھیں گا، اللہ تینوں جنگ بدر والے جنہ اجر و ثواب عطا کر دیں گے۔ بیٹی دا خیال رکھیں۔ ادھر جناب تیاریاں ہو گئیاں جناب سارا مارگا ٹر گیا، 313 انہاں دا لشکر بوڑھے نوجوان سارے اے جناب جنگ واسطے ٹر گئے۔ ادھر جناب جدوں چلے گئے میں حضرت آپ علیہ السلام دی بیٹی حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ بیماری دی حالت اندر بیمار نے، اچانک ایک مکے دے اندر ہوا چلی، مدینے دے اندر ایک ہوا چل پئی، لوگاں نے کہنا شروع کر دیتا اج دے بعد محمد نو ختم کر دیتا جائے گا، اج عمر دا نام نہیں رہے گا، اج ابو بکر دا نام نہیں رہے گا، انہاں نو گلیاں اندروں کٹ دیتا جائے گا، انہاں نو قتل کر دیتا جائے گا۔ اے آوازاں حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ نو سنیاں، جدوں حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ نے اے آوازاں سنیاں نے، حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ نے آکھن لگیاں اے عثمان جا کر کے بدر والے راستے دے اتے جا کر کے دیکھ کتے میرا بابا محمد آ رہا ہے کہ نہیں آ رہا۔ اوے بیٹیاں نو بڑی تکلیف ہوندی ہے جدوں بیٹیاں غمی دی گل سن لین، اللہ دی قسم انہاں نو سکون نہیں آندا، انہاں نو اطمینان نہیں آندا۔ حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ آندیاں نے عثمان جا کر کے پتہ تے کرنا میرا بابا واپس آ رہا ہے کہ نہیں آ رہا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اے راستے دے اتے آ گئے، آ کر کے دیکھیا قافلہ واپس نہیں آ رہا، گھر دے اندر آئے نے، آ کر کے کہنے لگے رقیہ قافلہ مینوں نظر نہیں آ رہا، قافلہ ہجے واپس نہیں آیا۔ ایسے طرح کردیاں دن گزر دے رہے۔ ادھر میرے پیغمبر علیہ السلام مکے والیاں دے نال لڑ رہے ہیں، لڑدیاں اللہ نے بڑی شکست عطا کی دی ہے، اللہ نے بڑیاں شانہ شوکتاں کامیابیاں عطا کر چھڑیاں۔ ادھر حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ بیمار نے، بیماری دی حالت دے اندر اللہ رب العالمین نو پیاریاں ہو جاندیاں نے، انا للہ و انا الیہ راجعون۔ ادھر میرے پیغمبر نو اللہ نے فتح عطا کی تھی، میرے پیغمبر واپس آ رہے نے، جدوں مدینے اندر پہنچے تے آقا فرماندے نے جا زید جا کر کے مدینے اندر اعلان کر دے اللہ نے محمد صلی اللہ علیہ وسلم نو بڑیاں فتح عطا کیتیاں، بڑیاں کامیابیاں عطا کیتیاں۔ حضرت زید آئے نے، آ کر کے مدینے دے اندر اعلان کیتا اوے مدینے والےو اللہ نے بڑیاں شکستاں عطا، اللہ نے بڑیاں فتح عطا کیتیاں، اللہ نے بڑیاں کامیابیاں عطا کیتیاں۔ ادھر جدوں یہ اعلان ہو گیا مدینے دے سارے لوگ باہر آ گئے، بیویاں بچے سارے آ گئے، جدو سامنے سارے آ رہے ہیں، ادھر میرے پیغمبر علیہ السلام سامنے آ رہے ہیں، میرے پیغمبر نے نظریں دوڑائیاں، اے سارے لوگ سامنے آ رہے ہیں، بیوی بچے نوجوان مرد بوڑھے سارے آ رہے ہیں۔ میرے پیغمبر ویکھن لگے اوے مینوں عثمان نظر نہیں آ رہا،
میری بیٹی رقیہ مینو نظر نہیں آ رہی. آقا فرماندے نے اوے اسامہ جا جا کر کے پتا کر میری بیٹی مینو نظر نہیں آ رہی, میرا داماد عثمان مینو نظر نہیں آ رہا. ادھر اسامہ آئے نے, آ کر کے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے گھر دے اندر آ کر کے پتا کیتا, پتا چلیا بیٹی رقیہ اللہ نو پیاری ہو گئی ہے. اے اسامہ ایسے طرح واپس دوڑے میرے پیغمبر علیہ السلام دے کھول آئے, آ کر کے آندے نے محبوب پیارے ہو تہاڈی بیٹی اللہ نو پیاری ہو چکی ہے. میرے پیغمبر علیہ السلام دی اکھاں دے اندروں ہنجو نکل آئے, میرے پیغمبر دے ہنجو بہ گئے, میرے پیغمبر نو کچھ بھی یاد نہ رہا. میرے آقا زاروں کی تار روئی جا رہے ہیں, اے بیٹی دا غم ہوندا ہے, اے بیٹی دی تکلیف ہوندی ہے. میرے پیغمبر زاروں کی تار روئی جا رہے ہیں. او یارو او خوشی دا موقع ہوئے اچانک غمی آ جائے بندے دے کولوں کتھے برداشت ہوندا ہے. خوشیاں دے اندر بندہ ہوئے اچانک غمی آ جائے, غمی بھی کوئی بہت بڑی غمی آ جائے اور بندے دے کولوں برداشت نہیں ہوندی. میرے پیغمبر زاروں کی تار روئی جا رہے ہیں. آقا فرماندے نے صحابہ چلو میری بیٹی دے گھر دے اندر چلو اسی تے آنے آ. اوے میرے پیغمبر دی بیٹی فوت ہو گئی ہے. میرے پیغمبر فوت ہون دے ہوتے اپنی بیٹی دے گھر دے اندر جا رہے ہیں, لیکن اسی آنے آ بابیا چھڑیاں تے کم مکیا, بیٹیاں دے گھر نہیں جایا کر دے, اے ساڑیاں سوچیں اے ساڑے گمان. آقا فرماندے نے آؤ صحابہ میری بیٹی دے گھر دے اندر چلنے ہاں. ادھر بیٹی دے گھر اندر آئے نے, آگے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ زاروں کی تار روئی جا رہے ہیں. میرے پیغمبر نے اپنے جوائی نو سینے دینا لگایا, حضرت عثمان نو سینے دینا لگایا. آقا فرماندے نے عثمان رونا پریشان نہ ہو, غم نہ کر غم نہ کر غم نہ کر, انشاءاللہ اللہ دے بدلے ضرور عطا فرمان گے. میرے پیغمبر روئی جا رہے ہیں, میرے پیغمبر دی آنکھاں دے اندروں ہنجو جاری نے. آقا فرماندے نے بیٹیاں بھالیو بیٹیاں دے دکھ بڑے عجیب ہوندے نے, بیٹیاں دے غم بڑے عجیب ہوندے نے. اے تے اس بندے نو پتہ ہوندا ہے جے دی بیٹی کسے کنجر دے گھر دے اندروں طلاق یافتہ ہو کر کے آ جائے, اے غم تے اس بندے نو پتہ چلے گا بیٹی دا غم کی ہوندا ہے, بیٹی دا دکھ کی ہوندا ہے. ادھر میرے پیغمبر علیہ السلام نے لوگاں نو دسیا لوگو اپنیاں بیٹیاں دے نال پیار کریا جے, لوگو اپنیاں بیٹیاں دا خیال کریا جے, اپنیاں بیٹیاں دے نال انصاف کریا جے, اپنیاں بیٹیاں دا خیال کریا جے. آؤ لوگو ادھر رخصتی دا ویلا ہویا, میرے پیغمبر نے اس موقع دے اوتے بھی لوگاں نو سمجھایا. آقا فرماندے نے لوگو بیٹی نو رخصت کریا کرو تے بیٹی دے اوتے شفقت دا ہاتھ رکھ کر کے پھر رخصت کریا کرو. ادھر میرے پیغمبر دی بیٹی حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ رخصتی دا ویلا ہویا گھر دے اندروں آ رہی ہیں نے. آقا فرماندے نے بیٹی فاطمہ اج تواڈی ماں ہوندی تے بڑا سوہنا منظر ہونا سی. میرے پیغمبر نے بیٹی دے سر دے اوتے ہاتھ رکھیا. آقا فرماندے نے بیٹی فاطمہ اج میں ہی تیری ماں تے باپ یہی سمجھ لئی, لیکن بیٹی فاطمہ میں علی دا مال و دولت نہیں دیکھیا, میں علی دا مکان نہیں دیکھیا, میں علی دا بہت بڑا بینک بیلنس نہیں دیکھیا جس طرح اسی بینک بیلنس دیکھنے آ. میرے پیغمبر فرماندے نے فاطمہ جے میں علی دا دیکھیا ہے تے دیندار ہونا دیکھیا ہے, دیندار ہونا دیکھیا ہے, اے چیز دیکھی ہے. فرمایا بیٹی فاطمہ آج میرے گھر دے اندروں رخصت ہو کر کے جا رہی ہیں, آج ڈولی تیری میں محمد دے گھروں جا رہی ہے, کل نو میت جائے تے علی دے گھر دے اندروں جائے. ایسیاں وسیعتاں کرن والے ماں باپ کدے عدالت اندر رل دے نہیں, ایسی اولاد نو تربیت کرن والے ماں باپ کدے اولاد نو لے کر کے عدالت اندر نہیں رل دے. ایسے ماں باپ جنہ دیاں تربیتاں اے ہون انہاں دیاں بیٹیاں اپنے گھر نو وسان والیاں ہون گیاں, انہاں دیاں بیٹیاں گھراں دے اندر لڑائیاں کرن والیاں نہیں ہون گیاں. ادھر جناب باپ نے بیٹی نو پالیا سنبھالیا, بیٹی دے نال بڑا پیار ہے, بیٹی دی بڑی تربیت کیتی ہے, بیٹیاں دے نال بڑا پیار ہے, بیٹیاں دے نال بڑی محبت کرن والا. ادھر جناب رخصتی دا ویلا ہویا, باپ روئی جا رہے اللہ میں بیٹی دے کدے تھپڑ بھی نہیں ماریا, اللہ میں بیٹی دے نال کدے ظلم نہیں کیتا. ادھر ماں روئی جا رہی ہے, اللہ میں بیٹی دے کولو کدے گھر دا کم بھی نہیں کرایا. اللہ رونا تے اس بات دا رونا اگے پتہ نہیں دا وسیب کس طرح دا ہوئے گا, اللہ اگے پتہ نہیں کس طرح دا گھر ملے گا. بھائی اپنی جگہ تے رو رہے ہیں, اسی بہن نو رکھیا ہے
बड़े लाड़ प्यार दे नाल अगले घर दे अंदर जाएगी। पता नहीं किस तरह के नसीब होणगे, पता नहीं नसीब चंगे होणगे या मंदे होणगे, अपनी अपनी जगह ते रो रहे ने। लेकिन यारो ए रोने इन्हां रोणियां दियां कदरां उदों होणगियां जदों असीं बेटियां दी तरबियत सही कीती होएगी, बेटियां दे नाल रल मिल करके बैठिया होएगा। ओए टिकटॉक दे शौकीनियो, ओए फेसबुक दे शौकीनियो, ओए इंटरनेट दे अंदर ओए जिंदगियां बर्बाद करने वाले हो, ओए फिल्मां दे अंदर ओए जिंदगियां बर्बाद करने वाले हो। मेरी बात नूं लिख करके ले जा। इंटरनेट तू टाइम निकाल, टिकटॉक तू टाइम निकाल, फेसबुक तू टाइम निकाल। अलहदगी दे अंदर अपनी बेटी दे कोल बैठिया कर, अपनी बहन दे कोल बैठिया कर। बेटी नूं कोल बैठा लिया, बेटी ने मुखातब किया, बेटा तेनों अल्लाह ने रहमत बनाया, बेटा तेनों अल्लाह ने मेरे वास्ते रहमत बनाया, बेटा मैं तेरी तरबियत कर रहा, मैं तेनों टाइम दे रहा, तेनों अल्लाह ने मेरे वास्ते इज्जत बनाया, तेनों अल्लाह ने मेरे वास्ते रहमत बनाया। लेकिन बेटा जिंदगी गुजारदे मैं बाप दी इस दाड़ी दा ख्याल रखी, बेटा जिंदगी गुजारदे मेरी कदर दा ख्याल रखी, बेटा जिंदगी गुजारदे ए दुनिया दे मुआशरे दे अंदर किते लोग तेरी इज्जत दे दीवाने ना बन जान, किते लोग तेरी इज्जत नू छीन करके न ले जान। ओए वीरियो, ओए बहना दे वीरियो, इन्हां बहना दे कोल बैठिया करो, बहना नू समझाया करो, बहना तेनों अल्लाह ने साड़ी इज्जत बनाया, वीरां दा सरताज बनाया, वीरां दा जनाब हम पल्ला बनाया। लेकिन बहनों असी दुनिया दे कारोबार अंदरों, दुनिया दे यारां बेलियां दे अंदरों असी टाइम निकाल करके तुहाडे कोल बैठ जाने। बहनों कदे साड़ी इज्जत नू खराब ना करे जे, बहनों नू समझाया करो। लेकिन साडे यार बेली बाहर दे बड़े, ओए सानू की जरूरत है भैणों कोल बैठण दी, साडे यार बेली बाहर बड़े, मैं कंजर बाहर बड़े ने, सानू की जरूरत है बेटियां कोल बैठण दी। फिर ये नतीजे बहुत खतरनाक निकलते हैं। ओए अल्लाह दी कसम जदों वीर बहन दे कोल बैठेगा, अपनी भैन नू टाइम देगा, अपनी बेटी नू टाइम देगा, यारां बेलियां नू छोड़, ऐ ते तेरी जिंदगी बर्बाद करने वाले, ऐ ते तेनू घर दे अंदरों नकम्मा बनाने वाले। अगर बेटी दे कोल बैठोगे, बेटी तेरी इज्जत दा बायस बनेगी। अगर अपनी बहन दे कोल बैठोगे, बहन अपने तेरी इज्जत दा बायस बनेगी। आओ बेटियां दे कोल बैठिया करो, बहना दे कोल बैठिया करो। अल्लाह दी कसम ऐ बहना दे दर्द उस दिल नू जा करके पुछ जेड़ा अपनी बहना नू अपने दरवाजे ते तू रुखसत कर छोड़िया, जिन्हां ने अपनी बहना नू परलियां दे नामे लगा छड़ियां, जिन्हां ने अपनी बेटियां नू परलियां दे नामे लगा छड़ियां। इधर बाबा बीमार होया, बाबा जनाब बेटी नू फोन करके कहने लगा, बेटा बड़े दिन हो गए, तेनू पता है तेरा बाबा बड़ी बीमारी दे अंदर, बड़ा दिन दुख तकलीफा दे अंदर तुर फिर नहीं सकता, बेटा कदे आकर के बाबा नू मिल जाया कर। बेटी दा बड़ी दूर विआह कीता, बेटी नू कह रहा बेटा बेटा कदे बाबा नू आकर के मिल जाया कर, बाबा दे गमां दे अंदर शरीक हो जाया कर। मैं ओही बाप हाँ, मैं ओही तेरा बाप हाँ जिस बाप ने तेनू बचपन दे अंदर बड़ा खिलाया, बड़ा जनाब वन संवार करके रखिया। बेटा कदे बाप दे आकर के लड़ लग जाया कर, कदे बाप नू आकर के मिल करके जाया कर। ते उधर बेटी रो करके कहन लगी, बाबा तुहानू पता है जदों बेटियां करदे होण अंदर होण, बेटियां नवाब होया करदियां ने, जदों विआह दईए दूसरियां दे नामे लगा दईए, फिर उथे अपनियां ऐ जुरतां नहीं चलदियां, उत्ते अपनियां हिम्मतां नहीं चलदियां, फिर परलियां दी हिम्मतां चलदियां ने। परलियां दा दिल करे आ लैण देण, परलियां दा दिल करे ते ना आण देण। बाबा फिर रो करके यही गल करदा है, बेटा अपने घर नू वसा लो, कोई गल नहीं, अल्लाह बीमारियां दूर करेगा, मैं आपे आ करके तेनू मिल लवांगा। ऐ बेटियां ने, ऐ बेटियां दे दर्द दिल ने, ऐ बेटियां दे दिल ने। बेटी नू जितना मर्जी दूर विआह दिओ, ऐ फिर भी जनाब तांगा रखेगी वीरां दियां। इधर ईद दा दिन आया, बेटी जनाब दौड़ दौड़ करके दरवाजे वल वेंदी है, मेरा बाबा आया है या नहीं आया, मेरा वीर आया है या नहीं आया। असी ते ने विआह दईए, उस तो बाद वो बड़े कह गए सी भाई जदों ना धीआं विआह दईए उन्हां दे घर नहीं जाना चाहिए, ओए भैन दे घर नहीं जाना चाहिए। भैन दे घर गया बंदा कुत्ते तरह हुंदा है,
किथे भैन दे घर जाना है, छोड़ो की जाना। ओए ना ना ना, उस बहन दियां ईदां कादियां जेदे घर अंदर ओदा वीर ही नहीं आया, उस बेटी दियां ईदां कादियां जेदे घर दे अंदर ओदा बाबा ही नहीं आया। बेटी ते ईद वाले दिन भी अपने बाप दियां तांगा रखदी है, ईद वाले दिन भी अपने वीरां दा ख्याल रखदी है। इस वास्ते कहना दे लोगो अज दे जुमे दा ये पैगाम है, जाया करो अपनियां बहनां दे कोल, चाहे 10 रुपये ही दे दिया कर, लेकिन दिया जरूर कर। बेटी घर दे अंदर आ जाए, बहन घर दे अंदर आ जाए, कदे बहन नूं ना अच्छे अंदाज अंदर खिलांदे आ बेबे मैं तेनू जुत्ती पवा दियां, ओए बेबे आ जा मैं तेनू सूट लै दियां, आ बेबे मैं तेनू शहर अंदर चक्कर लगा करके तेरी शॉपिंग करा करके ले आवां। ओए असी अपनियां बीवियां नूं जिस तरह शॉपिंग कराने हाँ, लै करके जाने हाँ, कदे इन्हां बहनां नूं शॉपिंग करा, कदे इन्हां बेटियां नूं शॉपिंग करा, इन्हां बेटियां दे नाल प्यार कर। अल्लाह नतीजे अंदर तेन मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा गवांड नसीब फरमा देणगे। कदे करके देख हाँ बेटियां दे नाल प्यार, और वल्ला ओ बंदा कदे ना मुराद नहीं हुंदा, ओ बंदा कदे दुनिया दे अंदर बदबख्त नहीं हुंदा, ओ बंदा दुनिया दे अंदर फिसदा नहीं, फिसलांदा नहीं। जिस बंदे दी जिंदगी अंदर ओदियां बहनां दियां दुआवां होण, अल्लाह दी कसम है अल्लाह उन्हें उस बंदे नूं वक्त दा बादशाह बना छड्डदे ने। ओए जिस बंदे दी जिंदगी अंदर बेटियां दियां दुआवां, बहनां दियां दुआवां होण, अल्लाह उसकी जिंदगी नूं बाग बाग कर छड्डदे ने। कदे बहन नूं कॉल करिया कर, आ बहन मैं तेरे वास्ते जनाब खीर बनाई, गोश्त बनाया, अरे तेरे वास्ते अच्छे तो अच्छा मैं फल लै करके आया। इन्हां बहनां नूं ओए खाण दियां भुखियां नहीं, ये तेरे प्यार दियां भुखियां ने, ये माँ बाप दियां उन्हां थावां दियां भुखियां ने